قرآن گوار ولا تقول لمن يقتل في سبيل الله اموات ولا يوم ولا كلا تشعرون ايدينو او داغلا اسپيانو خدای خامیو ناصر شه شامل دی دا ټول پیغمبر دے چا سے ذاتی مسئلہ نہ دا چا سے کور چا سے لیڈر مسئلہ نہ دا رحمت للعالمین صلی اللہ علیہ والہ وسلم دی عزت و ناموس مسئلہ دا دا کل سے مبارک دا مدرسے میں طلباء انشاء اللہ اگلی دی وسرا علماء اگلی دی صحابہ کرام ہم جنہ دی چدر دی تفصیل وای دا یو ہم تکم دے شہید شو